یا حسین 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 کر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا کر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا الا للہ پیشانی پہ الا للہ پیشانی پہ بڑی دل لکھوائے تو آنا ہر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا کر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا یہ وقت سلامت ہو دیتا میں اپنے علی لگ چھوڑا یہ وقت سلامت ہو دیتا میں اپنے علی لگ چھوڑا محروم آمادہ کٹ دے وچ محروم آمادہ کٹ دے وچ میں پتر سڑائے تو آنا ہر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا کر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا بچپن ہے اکبر دا ہن تا تل ہلاک دے قابل ہے بچپن ہے اکبر دا ہن تا تل ہلاک دے قابل ہے آذان برابر اکبر دا آذان برابر اکبر دا ہن کدے آتا ہے تو آنا ہر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا کر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا سب حد نہیں امتیاں پران دیتی پانی بھی بند کر چھوڑیا ہے سب حد نہیں امتیاں پران دیتی پانی بھی بند کر چھوڑیا ہے گھڑی امڑی دے حق مار اتے گھڑی امڑی دے حق مار اتے اب ذاتی گئے تو آنا ہر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا کر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا بڑی غربت کا اندازہ کر تڑی بانڈے دیتا تلہنا کیوں تے بڑی غربت کا اندازہ کر تڑی بانڈے دیتا تلہنا کیوں تے ہمیں زہرا دا لقب ملی ہمیں زہرا دا لقب ملی ہمیں لکھوائے تو آنا ہر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا کر فیصلہ آپ حبیب بنا تڑپت آ گئے تو آنا گوہر شاہ لکھے آشورہ دی فہرست لکھے دا بیٹھا ہم گوہر شاہ لکھے آشورہ دی فہرست لکھے دا بیٹھا ہم بڑے مان دے نال بطول دی بڑے مان دے نال بطول دی سڑا نال لکھوائے تو آنا ہر فیصلہ آپ حبیب
دریا تڑپتے آ گئے